وقار، جملہ سامعین و شائقین حضرات، مہمانان گرامی اور میرے واجب الاحترام دوستو، نہایت ہی محبت دے نال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں وعدہ کرینا کہ میں دوہر تے لکھے ہویا سارا کلام نہیں پڑھنا۔ میں تہانوں دو شعر سنانے نے، اگر تساں سن لئے تاں میرا مقصد پورا ہو جاسی، نہیں تے حاضری تے ہے نا۔ تے اس توں پہلے میں جملہ شعراء کرام توں معذرت نال کہ کسے شاعر نوں جدن سٹیج اتے کوئی شائق وی پیسے دیندا ہے، کڑوی ہے لیکن حقیقت ہے، کسے شاعر نوں جدن سٹیج اتے کوئی شائق وی پیسے دیندا ہے، او دوہر تے لکھیا پڑھ دیندا ہے، ایویں ملک دا ذہن چٹیندا ہے۔ مہربانی راجہ صاحب، معذرت نال جملہ دوستان معظم کہ لکھے لیکھ اچ تا یا بختاں جئی، او واحد اے جیہڑا ٹھڈ دیندا ہے۔ جیہڑے دوست شاعری سنن آئے ہن، میں اپنے نال کوئی پنج ست بندے سنوئیے نہیں لے آندے۔ شاعر اگر اپنا ہک وی سنوئیا پیدا کر جاوے نا، تے اوہدی شاعری دا مقصد پورا ہو جاندا ہے۔ تے میں کوشش کرساں کہ انشاءاللہ تہانوں شاعری سنائیساں۔ لکھے لیکھ اچ تا یا بختاں جئی، او واحد اے جیہڑا ٹھڈ دیندا ہے۔ طلال ڈار صاحب، میرے ولوں ویکھنا ہے، تہانوں اج میں شاعری سنانی ہے کہ لکھے لیکھ اچ تا یا بختاں جئی، او واحد اے جیہڑا ٹھڈ دیندا ہے۔ ہل جل ختم کرو، 2 منٹ صرف برداشت کر لو، میں 2 توں 3 منٹ توں اگاں نہیں جاندا۔ لکھے لیکھ اچ تا یا بختاں جئی، او واحد اے جیہڑا ٹھڈ دیندا ہے۔ سعید صاحب، اوہدے کرم دی حد نہیں روندیاں نوں، کر جھٹ اچ جیہڑا ڈھڈ دیندا ہے۔ اور رسی قہر دی پوند لمیری کر کے، جیہڑا سر تے آخری گڈھ دیندا ہے۔ اسے قادر نال سنجوگ بنا، جیہڑا ہر دیاں اوناں کڈھ دیندا ہے۔ مہربانی، مہربانی۔ اتنی اک تے گل ہے۔ میں جناب دے حکم دی تعمیل کر دینا۔ میں اس توں پہلے اک راجہ صاحب نوں اور جملہ شعر شناس دوستاں نوں، خصوصاً ممتاز صاحب، میرے شعر تے توجہ کرنی ہے، 1 منٹ برداشت کرنا ہے کہ ہر وار امید دے سینے چوں افکار خمار دا سر وڈھیا ہے۔ شاعری سنن والے دوست، میں سنیا ہے بھئی فاروقیاں چ بڑی شاعری سندے نے۔ میرے نال چلنا ہے کہ ہر وار امید دے سینے چوں افکار خمار دا سر وڈھیا ہے۔ وکھ ونڈ نعمان گویڑاں دی، نالے یار پیار دا سر وڈھیا ہے۔ اور انج سر تے بدھی ہوئی مانگ وی چا، دستار ویار دا سر وڈھیا ہے، جویں کوفے سد کے چٹھیاں دے انبار اعتبار دا سر وڈھیا ہے۔ ہائے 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 ہائے۔ شاعری سنو۔ ہائے ہائے ہائے۔ مہربانی۔ اوہ ہائے ہائے۔ مہربانی، مہربانی۔ اتنی اک تے گل ہے۔ مہربانی، مہربانی۔ رستم بھائی، مہربانی، مہربانی۔ میرے آون دا مقصد پورا ہو گیا۔ رستم بھائی، میرے ولوں ویکھنا ہے، اک شعر میں جناب دی نذر کر رہیا کہ نگھا لکھنا ہے، تائیں میں چپ بیٹھاں جو آپے ہاں چوں دوہڑا نکلے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ سارے دوستاں دی نظر، قافیہ ویکھنا ہے، خیال ویکھنا ہے، بندش ویکھنی ہے۔ بھٹی صاحب، کہ نگھا لکھنا ہے، تائیں میں چپ بیٹھاں جو آپے ہاں چوں دوہڑا نکلے، بھاویں دھپ چوں نکلے، نکلے سہی، بھاویں چھاں چوں دوہڑا نکلے۔ اور سوچاں انج نعمان جو رگ رگ تے تھاں تھاں چوں دوہڑا نکلے، جگ جدن وی ڈھونڈے دوہڑے نوں، میرے ناں چوں دوہڑا نکلے۔ یار، ہک واری زوردار تالی ہونی چاہیدی۔ کیا بات ہے۔ مہربانی۔ کیا بات ہے، زندہ باد۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بھائی محمد خان بلوچ صاحب دا حکم ہے، جناب سعید صاحب، راجہ مظہر مولائی نمبردار صاحب، تہاڈی نذر کہ توں من نہ من پر پھوٹیاں توں سہزان انج انج دا ہوندا اے۔ توں من نہ من پر پھوٹیاں توں سہزان انج انج دا ہوندا اے۔ ہک واسیاں ہو گئیاں انج ہڈیاں، جیویں ہنسا پنج دا ہوندا اے۔ مہربانی، مہربانی۔ قیوم صاحب، جملہ بزرگاں واسطے شعر ہے کہ توں من نہ من پر پھوٹیاں توں سہزان انج انج دا ہوندا اے۔ ہک واسیاں ہو گئیاں انج ہڈیاں، جیویں ہنسا پنج دا ہوندا اے۔ نعمان ہمیشہ چہریاں توں اندازہ رنج دا ہوندا اے۔ میری ہنج دا رنگ اج ویکھ تاں سہی، اُنجے ہے جیویں ہنج دا ہوندا اے۔ مہربانی، مہربانی۔ بھائی صفدر سائیں صاحب، ہک بریک جیہا شعر ہے۔ مہربانی خالد صاحب۔ جی، استاد خالد۔ ممتاز صاحب، میں ہک شعر تہانوں سنانا ہے۔ وڈے ناں نوں نہیں سننا چاہیدا، شعر سننے چاہیدے نیں۔ تے انشاءاللہ تہانوں میرے وچوں ہک شعر لبھسی کہ میرا دل اے، رستم بھائی، طلال بھائی، دعوت فکر دے رہیا کہ میرا دل اے، جے تائیں بت میرا ہے تڑکنا لو دیں تگے۔ درد دی شدت ویکھنی ہے، میں اپنی آزمائش کر رہیا۔ شاعری سنن والے دوست، اپنے واسطے ہک واری تاڑی مارو۔ کیا بات ہے، زوردار تالی۔ ہن تاں اپنے واسطے مارنی نیں۔ میرا دل اے، بزرگو، میرے ولوں ویکھنا ہے، میں تاریخی گل کرنا چاہنا۔ میرا دل اے، جے تائیں بت میرا ہے تڑکنا لو دیں تگے، میتھوں شام دے پیر پھدیندے نہیں، نہ ہوندے نیں 100 دیں تگے۔ اس شام دے۔ میرا دل اے، ساجد محمود ساجد پیاسا صاحب آف کراچی، انہاں دی نذر شعر کہ میرا دل اے، جے تائیں بت میرا ہے تڑکنا لو دیں تگے، میتھوں شام دے پیر پھدیندے نہیں، نہ ہوندن 100 دیں تگے۔ اور سعید صاحب، جنہاں آکھیا گرم انگاریاں تے ساڈے نال کھلو دیں تگے، او وی متھ کے قبر دی کدھ تائیں تگے سہی پر دو دیں تگے۔ مہربانی۔ کیا خوب، کیا ایتھے میرے بھائی مظہر بیدار صاحب تشریف رکھدے ہن، انہاں دی نذر ہک شعر، جتھے کتھائیں تشریف رکھدے ہن، میرا شعر سن لیسن کہ ہتھیں چا کے بورڈ شرافت دے وت ذہن اچ خیال برے رکھنے۔ ممتاز صاحب، اگر درد صاحب نوں سندے ہو تاں میرا دل اے میں تہانوں شاعری سناویں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ہتھیں چا کے بورڈ شرافت دے وت ذہن اچ خیال برے رکھنے، متھے لگ پیاں جپھیاں گھٹ گھٹ ملنا، اُنج پاسیاں نال چھرے رکھنے۔ معاشرے دا المیہ ہے، ہر تریے بندے دی ایہہ کہانی ہے۔ ہتھیں چا کے، بزرگو، مولوی صاحب، ہتھیں چا کے بورڈ شرافت دے وت ذہن اچ خیال برے رکھنے، متھے لگ پیاں جپھیاں گھٹ گھٹ ملنا، اُنج پاسیاں نال چھرے رکھنے، اور اُدے چور دے ہتھ اچ ہتھ رکھنا، اُدے چور دے ہتھ اچ ہتھ رکھنا، اِدے سر تے یار ترے رکھنے، راتی سجن دے مال نوں لک پونا، دھمی کج کے آپ کھرے رکھنے۔ بہت شکریہ۔